الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا اللهم صل على سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آل سيدنا محمد بعدد من صلى وصام كذلك على جميع الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا آمنت بالله صدق الله العظيم میں اہل بیت دا نوکر میں نوکر نہ صحابہ دا میں اہل بیت دا نوکر میں نوکر نہ صحابہ دا جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میرے دل بچی محبت گے محمد دے گھرانے دی گھراں میں ساری عمرانہ کری اس آشیانے دی میرے دل بچی محبت گے محمد دے گھرانے دی گھراں میں ساری عمرانہ کری اس آشیانے دی علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا مل کے پڑھ لو میں اہل بیت دا نوکر میں اہل آواز لیے گھر کے ذرا میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر خان صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا صحابہ اہل بیت پر نچھاور جان کر دے سے صحابہ اہل بیت پر نچھاور جان
کیتا ہر مسلمان دا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین سیدنا محمد رسول اللہ سارے مل کے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے دوستو، بھائیو، بزرگو، پردے اندر بیٹھ کے سننے والی، عزت دلائے، احترام دلائے، اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ وحدہ لا شریک دا بہت بڑا احسان ہے جس اللہ تعالیٰ نے دنیا دی بھیڑوں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی۔ دعا ہے اللہ تعالیٰ اس مرکز نو جامعہ اسلامیہ ڈھلیانہ نو تا قیامت آباد اور شاد فرمائے۔ اللہ تعالیٰ استاد محترم قاری ابو بکر صدیق صاحب اور استاد محترم حضرت مولانا محمد بن عبداللہ سعید صاحب، دیگر اس مرکز دے اساتذہ کرام، قرہ کرام، حفاظ کرام اور انتظامیہ، اللہ تعالیٰ سب دی دنیا بھی سونی بنائے تے آخرت بھی سونی بنائے، اور اللہ تعالیٰ رے عبدالوکیل صاحب کو مکمل شفائے کاملہ عاجلہ نصیب فرمائے، صحت تندرستی والی لمبی زندگی عطا فرمائے، بڑے خوش اخلاق ملنسار ہر وقت ادارے لئی تیار، دن رات دے سفر ادارے دی کامیابی لئی اللہ اپنی بارگاہ اندر قبول فرما کے شفائے کاملہ عاجلہ نصیب فرما۔ سارے کہو آمین۔ اور پتہ نہیں کی دی آمین اللہ نے قبول ہو جانی ہے، سارے آنکھو آمین۔ توجہ کرنا، میرے ذمے عنوان لگایا گیا ہے شان سیدنا علی المرتضیٰ و شان اہل بیت۔ اللہ تعالیٰ تمام اہل بیت نے محبت کا نوارا بڑھائے، مل کے کہو آمین۔ اہل بیت کا بہت بڑا شان ہے۔ امام کائنات نے فرمایا جیڑا بندہ اہل بیت نال محبت کرے گا گویا وہ بندہ میں محمد نال محبت کرے گا، اور جیڑا بندہ اہل بیت نال بغض رکھے گا، اہل بیت نال عداوت رکھے گا، اہل بیت نال دشمنی رکھے گا، وہ جان لوے کہ وہ محمد رسول اللہ نال دشمنی رکھے گا۔ اور جو نبی پاک نال محبت چاہتے ہو تو پھر اہل بیت نال بھی محبت ہے۔ ساڈا ایمان تے ساڈا عقیدہ ہے جیڑا بندہ اہل بیت نال محبت نہیں کرتا دنیا اندر بھی ذلیل ہے، قیامت والے دن بھی۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے بیان کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا، سیدنا علی المرتضیٰ شیر خدا حیدر کرار دا پہلا اعزاز نبی پاک نے جدو اپنی برادری والیاں نو بلایا، اپنے خاندان والیاں نو بلایا، اوے میری قوم والے ہو، اللہ تعالیٰ نے میرے نبوت عطا فرمائیے، کون ہے جڑا میرا بازو بنے گا، کون ہے جڑا میرا مددگار ثابت ہوئے گا، کون ہے جڑا میرے قدم نہ قدم ملا کے چلے گا۔ تے لوگاں مذاق بنایا، کسی نے آکیا محمد دے پاگلے، نعوذ باللہ معاذاللہ استغفر اللہ، کسی نے آکیا محمد مجنون ہے، کسی نے آکیا محمد دیوانہ وے، کسی نے آکیا محمد شاعر ہے۔ بچیاں دے وچوں حضرت علی المرتضیٰ شیر خدا حیدر کرار کھڑے ہوئے نے، عرض کرتے نے سونیا کوئی منے یا نہ منے، علی نے تے مان لے آوے، اشہد واللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے بیان کرنے والے اے پہلا اعزاز حضرت علی المرتضیٰ شیر خدا حیدر کرار دا، دوسرا اعزاز نبی پاک نے جدو بیت اللہ چھوڑے آوے، میرے
پیغمبر نے جناب علی نو بلایا. آقا فرماتے نے علی اینا سونا فلاں بندے دا, اینی چاندی فلاں بندے دی, اینے پیسے فلاں بندے دے, اینے درہم فلاں بندے دے, اینے دینار فلاں بندے دے. علی مکے والیاں دی امانتاں واپس کر دینا. یعنی میرے پیغمبر نے یہ عجز ہستی نو امانتاں دیاں نے. دوسرا اعداد حضرت علی جلمرتضی شیر خدا حیدر کرار. تیسرا اعداد جناب علی دا. نبی پاک فرماتے ہیں علی میرے بستر تے لیٹ جانا. صحابہ کرام دیاں بڑیاں عظمتاں نے, صحابہ کرام دیاں بڑیاں شاناں نے, پر علی میں صدقے قربان جاواں تینوں میرے محمد دا بستر مل گیا, تینوں میرے سونے نبی دا بستر مل گیا. حضرت علی جلمرتضی شیر خدا حیدر کرار نے ایک اور اعداد نبی پاک کی چادر لے کے لیتے جناب علی رضی اللہ تعالی عنہ. پھر میرے پیغمبر مدینے چلے گئے. حضرت علی جلمرتضی شیر خدا حیدر کرار نے اج میرے پیغمبر دے بستر تے لیٹے نینا اے مکے دے جوان تلواراں لے کے آ گئے. اج کر کے نبی پاک دے بستر تے تلواراں چلان لگے نے. ایک چادر کھچن والے نے چادر کھچی. حضرت علی نظر آئے نے. آواز خبردار حملہ نہ کرے آجے. علی بن ابی طالب حضرت علی نو پکڑیا. مکے والیاں نے مارنا شروع کر دیتا. مار دیا کسیٹ دیا. جناب علی نو بیت اللہ بچ لے کے آ گئے. اے گرے بام دے پکڑے آوے کمر بیت اللہ دے نال لگا دیتی ہے. نالے چہرے تے تماچے مار رہے نے. نالے آندے نے علی دس رسول اللہ کی تھیرے, علی دس نبی پاک کی تھیرے. حضرت علی فرماتے نے لوگوں میں نبی پاک کو پوچھیا کوئی نہیں. اگلی گل اے اگر مینوں پتہ بھی ہوندا علی دی جان تے جا سکدی ہے پر سونے مصطفیٰ نال دھوکھا نہیں کر سکدا. سونے نبی پاک نال دھوکھا نہیں کر سکدا. حضرت علی جلمرتضی شیر خدا حیدر کرار نے اے مکے والیاں دیاں امانتاں واپس کیتیاں. مدینے دا راستہ اختیار کیتا وے. اے نوجوانو جدوں بیت اللہ تو مدینہ جانے آنا سجے نظر مارو گے پتھر ہی پتھر نظر آن گے, کھبے نظر مارو گے پتھر ہی پتھر نظر آن گے. تے خیال آندا ہے واللہ سونیا میرے پیغمبر دے صحابہ بھی کیسے سن, میرے پیغمبر دے جانثار بھی کیسے سن. اسی گڈیاں تے بیٹھے تھک جانے ہاں, ایسیاں وچ بیٹھے تھک جانے ہاں, مدینے دا سفر کردے ہاں تھک جانے ہاں. او کیسے یار میرے محمد جڑے ایک ایک قدم رکھ دے سن, کدے قدم زخمی ہو جانے, کدے قدماں تے چھالے بن جانے, کدے راستے اندر گر جانا. انہاں پتھراں تو چلدے ہاں میرے پیغمبر دے شہر مدینے پہنچ جانا. حضرت علی جلمرتضی شیر خدا حیدر کرار نے تے جدوں مدینے پہنچے نے جتھے مسجد قباء ایتھے میرے مصطفیٰ نے جناب علی ایتھے پہنچے نے. اے قدماں تے چھالے بن گئے, چھالے پھس گئے تے ٹریا نہیں جاندا. خشکی دی وجہ تو ہوٹھاں دے اندر اے خون سمدا پیا وے. تے میرے نبی نے ویکھیا جسم تے گرد و غبار, میرے نبی نے علی نو سینے نال لایا. حضرت علی دی اکھیں جا چھوا گئے. آقا فرماتے ہیں علی اللہ خیر کرے گا, اج اوکھے دن نے اللہ سوکھے دن بھی لے آئے گا. آج پریشانیاں نے اللہ خوشیاں بھی نصیب کرے گا. جامعہ اسلامیہ ٹریانہ دے او باسیو اردا کے دعانے والے او معزز مہمانو اسی تے دین واسطے کچھ نہیں کر سکے پھر بھی سمجھنے آ ساڈا اسلام تے بڑا احسان ہے, ساڈا دین تے بڑا احسان ہے. اے میرے نبی دے یار سر میرے پیغمبر نے مسجد نبوی تعمیر کی تھی ہے. صحابہ کرام پتھر لے آ رہے ہیں, حضرت علی پتھراں دا معائنہ کر رہے ہیں کہ کوئی نکیلا پتھر میرے نبی دے ریشم تو نرم ہتھاں دا نہ چب جائے, میرے پیغمبر دے ہتھاں جو خون نہ نکلے. جدوں مسجد نبوی تعمیر ہو گئی آقا فرماتے ہیں علی جی یا رسول اللہ, فرمایا مسجد نبوی دی چھت تے چڑھ جاؤ. اے فلاں جگہ تے جناب چھڑیاں تھوڑیاں نے ایتھے پوتیاں رکھ دے, فلاں جگہ تے چھڑیاں پوتیاں نے اوتھوں چک کے فلاں جگہ تے رکھ دے. پھر نبی پاک نے مہاجرین دی انصار نو آپس اندر پائی بنایا. ایک مہاجر تے انصار
انصاری مسند احمد دی روایت چلدیاں چلدیاں انصاری مکمل ہو گئے انصاری پورے ہو گئے مہاجرین دے وچوں حضرت علی باقی رہ گئے میرے نبی فرماتے نے علی کیوں پریشان ہے عرض کرتے نے سونیا سارے آپس اندر بھائی بھائی بنا دیتا جے مینوں کسے دا بھائی نہیں جے بنایا میرے پیغمبر فرماتے نے علی رحمت نہ کر پریشان نہ ہو علی دنیا تے بھی تو محمد دا ویر ہے قیامت والے دن بھی محمد دا ویر ہے رضی اللہ مل کے بولو ذرا رضی اللہ ذرا یہ دسو اہل حدیث ہوئے حدیث آ جائے کہ علی محمد دا ویر ہے تو کیوں ہو سکتا ہے ایک بھرا تو جان قربان کرن تے دوسرے بھرا نال بے وفائی کرن انج ہو سکدا بولو انج ہو سکدا کوئی اسی کہنے ہیں علی ساڈے ایمان دا حصہ ہے علی ساڈے ایمان دا اوے علی تے ساڈی جند جان ہے اسی پلاؤ نہ ور گئے ہاں جڑے نشہ کر کے جڑے شراباں پی کے پھر علی دا نام ہی سیدھا نہیں لیندے علی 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 کردے پھردے نے بد نصیبو تانوں کی پتہ ہے علی علی حضرت شیر خدا دا رب نے شان کی بنایا ہے شان کی ہے ساری شانہ بچوں شان کی ہے کہ علی محمد دا دنیا تے بھی ویر ہے قیامت والے دن بھی اللہ تو انہوں جگہ وخا دے اللہ لے جائے مدینے اللہ اتھے ہی رکھ لے تیلی جی آمین کہی جی سواری کا جی کیا کھو آمین یہ دا پتہ فیدہ کیے آج ہمیں رستم والے کھوتے چار جیڑی دے پولس آ جائے نا پولس تے او کوئی بندہ پھڑ لگے تے جڑا پھر دا نمبر دار یا دا تو انہوں پتہ نہیں بندہ میرا ہے تو انہوں پتہ نہیں بندہ میرا پنڈ ہے تسی میری اجازت دے بغیر ہاتھ کی میں لا سکتے ہو اے میرے بھائیوں قیامت والے دن جڑا بندہ دنیا تے مدینے فوت ہو گیا قیامت والے دن میرے مصطفیٰ اللہ نو آکھڑ کے سونیا بندہ میرا ہی ہے میرے شہر دے مدینے فوت ہوئے اللہ تو انہوں اٹھے لے جائے شان بیت اللہ چ غلام مالکہ مدینے دا دیدار کرام مالکا ذرا مل کے پڑھ لو شان بیت اللہ چ غلام مالکا شان بیت اللہ چ غلام مالکا مدینے دا دیدار جتھے ساری دنیا نو چین ملدا دکھڑا سنا وجا کے اٹھ دل دا بار بار موقع قیام مالکا مدینے دا دیدار مدینے دا دیدار کرام مالکا سید اٹھے کر جتے پہلے چلا رہے ہیں شان بیت اللہ چ غلام مالکا مدینے دا دیدار کرام مالکا کرگا توافیوں تے بھاجی بھاجی کی نال بیم زم زم رجی رجی کے سعی صفا مروہ دی سعی صفا مروہ دی کرام مالکا سعی آجڑے پیسے دا پاہے سوئی اے اتھے ہی جا خرچ کرنا ہے او اللہ لے جائے کوئی چلیا جانا انشاءاللہ آپ عید دی نماز پڑھ کے اللہ نے فضل چلیا جانا ہے یا اللہ جی میں ساڑھے فریجے ٹھچو لوں گا میرے پرہانے بھی نہ سانو میں اللہ چ غلام مالکا مدینے دا دیدار مدینے دا دیدار کرام مالکا دن دا بھی منظر پیارا ہندائی پر رات دا تے بکھیرا نظارہ ہندائی موسیٰ حجر اسود کرام مالکا موسیٰ حجر اسود کرام مالکا مدینے دا دیدار کرام مالکا سانو بیت اللہ چ غلام جنہ جنہ جانا ہے سانو بیت اللہ چ غلام سیب ذرا کیمرہ مار میرے بڑھاوا دے سانو بیت اللہ ہاتھ اٹھا کے ہاتھ بلند کر کے
سانو بیت اللہ چ غلامی مالکا سانو بیت اللہ چ غلامی مالکا مدینے دا دیدار ہو کے پاک آقا دی میں جاتے کر جا دل کردہ روز دے قریب مار جا جنت فقیر وچ دفناوی مالکا جنت فقیر وچ دفناوی مالکا مدینے دا دیدار کراوی مالکا سانو بیت اللہ چ غلامی مالکا سانو بیت اللہ چ غلامی مالکا مدینے دا دیدار روزے وچ آقا دی تو یار لیٹنے ابو بکر عمر جدار لیٹنے روزے وچ آقا دی تو یار لیٹنے ابو بکر عمر جدار لیٹنے ساتھ سانو اونا دا عطاوی مالکا ساتھ سانو اونا دا عطاوی مالکا مدینے دا دیدار دولتاں دے نال اوتھ کوئی نہیں جامدا او جاوے جنوں اللہ بلاوندا دولتاں دے نال اوتھ کوئی نہیں جامدا او جاوے جنوں اللہ بلاوندا عثمانی دے موقف لے آوے مالکا ساریاں دے موقف ساریاں دے موقف لے آوے مالکا مدینے دا دیدار کراوی مالکا سانو بیت اللہ چ غلامی مالکا سانو بیت اللہ چ غلامی مالکا مدینے دا دیدار اللہ سارے نو دیدار نصیب فرمائے میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا ایک اور اعزاز حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار دا جناب علی جدو جوان ہوئے نے نو میرے نبی پاک دے گھر دے اندر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی آئے نے حضرت عمر فاروق بھی آئے نے عرض کرتے نے سونیا کیوں نہ ہوئے تواڈے گھر اندر فاطمہ جوان نے تواڈے خاندان دے بہترین جوان حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار نے کیوں نہ انہاں دا آپس اندر رشتہ کر دیتا جائے میرے پیغمبر فرماتے نے تسی جناب علی نو بھی پوچھیا کہ کوئی نو سونیا علی نو تے کوئی نہیں پوچھیا آقا فرماتے نے جاؤ نا علی نو بھیجو نا پتہ چلے علی میرے والے رشتہ کرنا بھی چاہتا ہے کہ نہیں حضرت علی المرتضی دے کو صدیق اکبر تے فاروق اعظم گئے علی جان نبی پاک دے کو سونے پیغمبر دے کولو سیدہ فاطمہ دا رشتہ مانگ لو حضرت علی دیاں اکھاں وچ آنسو آ گئے عرض کرتے نے بیلیو اے جدیاں گلاں تے باپ کریا کردا نا رشتے دیاں باتاں تے بات کریا کردا اج میرے بابا ابو طالب زندہ ہوندے میرے باپ آکھدے نا تے نبی پاک کدے بھی جواب نہ دیندے آکھیا علی پریشان نہ ہو گل اسی شروع کر کے آ گیا حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار چل پے چلدیاں اج مسجد نبوی اندر آئے نے میرے پیغمبر انتظار پہ کرتے نے جناب علی جدو قریب آئے سامنے بیٹھ گئے علی بولنا چاہتے نے پر بول نہیں رہے شرما رہے نے جناب علی کیونکہ میرا علی بڑیا غیرتا والا علی میرا علی بڑیا شرما والا علی میرا علی بڑے حیا والا علی میرا علی بڑے وقار والا علی میرے نبی پاک نے تھوڑی دیر انتظار کیتا ہے میرا کا فرماتے نے علی فاطمہ دے رشتے واسطے آئے جی یا رسول اللہ فاطمہ دے رشتے واسطے آیا آقا فرماتے نے علی بیٹھ جاؤ میں اپنی بیٹی فاطمہ کو جو پوچھ لگا میرے پیغمبر کار اندر آئے آقا فرماتے نے لی فاطمہ سیدہ فاطمہ باقر آئیوں جی ابا جان میں حاضر آؤ میرے
نبی نے سر پہ ہاتھ رکھے آوے حبیب کبریا دیاں اکھاں دے وچ آنسو آ گئے تے فاطمہ عرض کرتی نے بابا تہاڈی اکھاں آنسو کیوں آئے؟ آقا فرماتے نے فاطمہ جیڑی گل میں محمد پوچھنا چاہنا وا اج دیاں گلاں ماواں دھیاں کول پوچھیا کردیاں نے اج تیری ماں خدیجہ موجود ہوندی میں خدیجہ نو اشارہ کر دیندا خدیجہ تیرے کول پوچھ لیندی فاطمہ میں تیرا رشتہ اپنے خاندان دے بہترین جواب حضرت علی نال کر لگا سیدہ فاطمہ شرمائیاں سیدہ فاطمہ مسکرائیاں اٹھ کے کمرے اندر چلیاں گئیاں تے میرے پیغمبر آ گئے آقا فرماتے نے علی مبارک ہوئے علی مبارک ہوئے فلاں دن بارات لے کے آ جانا حضرت علی اس دن دلہا بن کے آئے نے جامعہ اسلامیہ کلیانہ دیو باسیوں اندر تو آنے والے معذر مہمان یہ رشتہ طے کران والے ابو بکر نے جناب عمر نے نکاح دے گواہ بھی ابو بکر نے جناب عمر نے یہ شادی کا خرچہ اٹھان والے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے جناب علی دلہا بن کے آ رہے نے تصور کرو نا دھرتی مدینے دی ہوئے گی کہ نواب علی چلدا ہوئے گا دلہا علی ہوئے گا براتی نبی دے یار ہوئے گا کہ جڑا میرد حال ہے نا ماں بین بیتی و منبری روزت من ریاض الجنہ میرد حال مسجد نبوی بن گئی کہ جنی دلہن تیار ہو رہی ہے نا جنت دی عورتاں دی سردار اور تصور کرو نا جو دھرتی مدینے دی ہوئے دلہا جناب علی ہوئے براتی ابو بکر تے عمر ہوئے خرچہ جناب عثمان اٹھاوے مہرجال مسجد نبوی بڑے تے دلہن جنت دی عورتاں دی سردار ہوئے پھر اس گھر کے اندر جنت دے جواناں دے سردار پیدا کیوں نہ ہوئے جدو دلہا علی ہوئے تے دلہن جنت دی عورتاں دی ترتیب مدینے دی ہوئے تے مہرج حال مسجد سونا محمد رسول اللہ ہوئے تے ساس سیدہ عائشہ ہوئے سیدہ خدیجہ ہوئے سیدہ حفصہ ہوئے پھر اس گھر وچ حسن حسین پیدا کیوں نہ ہو رضی اللہ ہو بولو بولو رضی اللہ ہو میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا حضرت علی المرتضی شیر خدا و حیدر کرام دینا میرے پیغمبر نے کار اندر پیغام دیتا ہوئے آقا فرما دے رہے میری بیٹی فاطمہ نو تیار کیتا جائے جدو سیدہ فاطمہ نو تیار کیتا گیا نے دلہن والا جوڑا پہنایا گیا کسی عورت نے آکھیا نہیں فاطمہ اج اسی تینوں دلہن والا جوڑا پہنایا فاطمہ کا آج تیری ماں خدیجہ موجود ہوندی جامعہ اسلامیہ کلیانہ دیو باسیوں اردا کے تو آنے والے ہو معزز مہمانوں پتہ ہے نا جدو بیٹی اگلے گھر جان لگے نا اگر ماں جیوندی ہوئے اگر ماں زندہ ہوئے ماں گلاں سمجھا لیندی ہے یہ ایسے گھر نخرے کرتی رہی ہے اگلے گھر تیرے نخرے نہیں ہو چلنے یہ ایسے گھر میں اپنی مرضی نال کام کر دی سے اگلے گھر وچ ٹائم نال اٹھنا پینے یہ اپنے خامن دا انج خیال کری ماں جیوندی ہوئے تے سمجھا لیندی ہے کہ جدو ماں ٹر جائے جدو ماں فوت ہو جائے پھر بیٹی نو سمجھائے تے سمجھائے کیڑا میرے مصطفیٰ نے امام کائنات آئے آقا نے فاطمہ نو سینے نال لایا آقا فرماتے نے فاطمہ خدیجہ خدیجہ سی اے نبی پاک نے سیدہ فاطمہ نو نال لے آوے آقا فرماتے نے تم یا علی حضرت علی کھڑے ہو گئے میرے نبی نے علی دے ہاتھ میں سیدہ فاطمہ دا ہاتھ دیتا کہ میرے پیغمبر دی اکھیں جان چھڑا گئے دیاں والے ہو جان دے ہونا جو تی دے دل رکھے جانا میرے دے واسطے صوفہ سیٹ خریدنے یہ بیڈ سیٹ خرید
خریدنے آ کدے برتناں دے سیٹ خریدنے آ کدے سونے دا سیٹ خریدنے آ کدے کپڑے خریدنے آ کدے چار پائیاں بنوانے آ کدے بہترین موڑے تیار کروانے آ کدے چنگے بسترے بنوانے آ اے دھی دا جہیز پیا بندا بڑا چاہتے بڑے راضی نے تے باپ ادھار پھڑ کے بھی بیٹی باپ تے جہیز بنا لیندا ہے اے ٹرک سامان دا بھی بھر کے لے آئے بیڑے دے اندر سامان کھلا دیتا تے اپنی بیوی نو آندا بلا میری بیٹی نو ذرا نظر مار لے او دے باپ تے جہیز دا سامان لے آندا تے دھی نے نظراں ماریاں راضی ہو کے اندر چلی گئی تے جیب وچوں باپ دے پیسے مک گئے تے پھر بھی اپنی بیوی نو آندا میری دھی نو پوچھ لا کسے شے دی لوڑ تے نہیں ہے کوئی شے رہ تے نہیں گئی میں ادھار پھڑ کے بھی لے آواں گا تے جدوں بیٹی دا دن آ جائے گا تے ادھر نکاح ہو گیا رشتی دا ٹائم ہو گئے اجلے دی گڈی دروازے تے آ گئی گھر سنے آ دیتا میری دھی نو تیار کرو بیٹی تیار ہو گئی تے ماں کہندی ہے چل دی اگلے گھر لئی تیار ہو جا بیٹی سجے کھپے نظراں مار دیے باپ نظر نہیں آیا آندی ہے میرے پاپا نو بلاؤ میرے ابو نو بلاؤ پیڑ دا کمی نس پہ گیا آندا چاچا جی تانوں تہاڈی بیٹی بلا رہی ہے تے باپ جان جاندا ہے میری دھی میری اجازت دے بغیر قدم نہیں گھر وچوں باہر نہیں رکھے گی جدوں باپ آیا نا اج دھی دے سر تے ہاتھ رکھیا ایدا بچپن بھی سامنے آ گیا ایدا لڑکپن بھی سامنے آ گیا ایدی جوانی بھی سامنے آ گئی اج دھی اگلے گھر جان لگی ہے تیری باپ دا جوتا صاف کرنے والی باپ دے بیڑے دیاں صفائیاں کرنے والی تے باپ دا خیال کرنے والی ماشاءاللہ ماشاءاللہ شیر اہل حدیث ترجمان مسلک حقہ اہل حدیث مناظر اسلام توڑا مینوں پتہ نہیں تے میری جیند جان حضرت مولانا عمر صدیق صاحب ماشاءاللہ تشریف لے آئے نے دعا کرو اللہ نے دینی خدمات قبول فرمائے سارے کو آمین اور مل کے آنکھوں آمین اللہ تعالیٰ انہوں مزید ہمت اور طاقت نصیب فرمائے ایک اور بھی آمین آکھیا جی اللہ تعالیٰ شریرہ دے شر تو محفوظ رکھے اللہ جادوگرہ دے جادوہ کو محفوظ رکھے اللہ حاسدین دے حسد کو محفوظ رکھے اللہ میرے مسلم دے شیر نو ایمی کجدیاں بستیاں رہتی توفیق دے اللہ تعالیٰ ایمی انہوں ہمت اور طاقت نصیب فرمائے اللہ انہوں مکہ دے مدینے بھی رہ جائے کہہ لو کجوسو آمین نفع کرنا ہی مکا دینی ہے بس یہ کوئی انتظار سی توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نے بیان کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانیاں بنوانیاں توجہ کرنا میں تیری بات کرنا چاہنا ہوں جدو بیٹی نو رخصت کری دینا تے اکھاں دے وچ آنسو آ جاندے نے تے ماں پہ دعا کر دینے نا اللہ ساڈی بیٹی اگلے گھر وچ سکھی رہے اللہ کوئی دکھ نہ آئے اللہ کوئی پریشانیاں نہ آوے میرے پیغمبر نے سیدہ فاطمہ نو رخصت کیتا حضرت علی المرتضی شیر خدا حیدر قرار دینا جان دے ہو علی کون علی نے جنہ دے بارے میں کہا کرنا وا بچپن دے اندر جنہ سب تو پہلا میرے نبی دا کلمہ پڑھیا اور علی حیدر قرار دینے جنہ نبی پاک نے مکے والیاں دیا امانتاں سونپیاں اور علی حیدر قرار دینے جڑا میرے محمد دے بستر دے لیٹے اور علی حیدر قرار دینے جڑا نبی پاک دی چادر لے کے لیٹے اور علی حیدر قرار دینے جڑا مدینے کا نبی بن جائے اور علی حیدر قرار دینے جڑا مسجد نبوی تعمیر کروائے اور علی حیدر قرار دینے جڑا مسجد نبی دی چھت کو درست کروائے اور علی حیدر قرار دینے جڑا نبی دے کندیاں تے چڑھ کے بت گرائے اور علی حیدر قرار دینے جڑا پکیاں قبراں گرا کے کچیاں قبراں اونٹ دی کوہان دی طرح بنائے اور علی حیدر قرار دینے جڑے شرک والے درخت اڑا دے اور علی حیدر قرار دینے جڑا میرے نبی پاک دا ویر کہلائے اور علی حیدر قرار دینے جدے بارے خیبر دے موقع دے میرے نبی فرما کل میں پرچم نو دیاں گا جدے دے اللہ بھی راضی جدے دے میں محمد بھی راضی اور علی حیدر قرار دے
میرے مصطفیٰ فرمائے خیبر تبوک دے موقع دے میں مدینے انج چھڑ کے جا رہے آوا یہ حضرت موسیٰ اللہ نے ملاقات کرن گئے اپنی قوم اندر اپنے بھائی ہارون نو چھڑ کے گئے سر انہوں علی حیدر قرار دے لے یہ عورت دے کلو لیکر لے کے واپس آئے انہوں علی حیدر قرار دے لے یہ بارے میرے نبی حج دو واپسی دی اسپیشل خطبہ دے انہوں علی حیدر قرار دے لے میرا سیدہ فاطمہ دا دلہا بن جائے انہوں علی حیدر قرار دے لے یہ گھر میں جناب حسن پیدا ہوئے انہوں علی حیدر قرار دے لے یہ حضرت حسین دا بابا پھیلائے انہوں علی حیدر قرار دے لے یہ گھر سیدہ فاطمہ سیدہ زینب سیدہ ام کلثوم پیدا ہوئے انہوں علی حیدر قرار دے لے میرا مار کے بدر اندر سب سے پہلا نکلے کفار دیاں صفا انگلے انہوں علی حیدر قرار دے لے جنیاں اکھا دے اندر میرے محمد نواب لگا انہوں علی حیدر قرار دے لے میرے پیغمبر بیمار ہو جاوے جنہ میرے نبی نے قدم دبائے انہوں علی حیدر قرار دے لے میرے نبی نو تیز بخار ہوئے جنہ ست کو میں آدھا پانی لے کے آئے انہوں علی حیدر قرار دے لے میرے نبی نے مسجد وچ جانا ہوئے جنہیں کندھے پہ ہاتھ رکھ کے جا انہوں علی حیدر قرار دے لے میرے نبی وفات پا جا جنہ لاحق نکالے انہوں علی حیدر قرار دے لے جنہ میرے نبی نو جناب نہ حسن دلائے انہوں علی حیدر قرار دے لے جنہ لاحق اندر اتارے انہوں علی حیدر قرار دے لے میرے نبی دے بعد حضرت صدیق کے ہاتھ پہ جنہ بیعت کرے انہوں علی حیدر قرار دے لے حضرت عمر دے دور اندر جنہ چیف جسٹس بن جائے انہوں علی حیدر قرار دے لے حضرت عثمان دے دور اندر جنہ امیر المومنین کہلائے انہوں علی حیدر قرار دے لے حضرت عثمان دے بعد جنہ امیر المومنین کہلائے انہوں علی حیدر قرار دے لے رضی اللہ رضی اللہ فارغ کو خطرہ محبت را رضی اللہ حیدر قرار سونا آقا دا یار سونا حیدر قرار سونا آقا دا یار سونا ہر جنگ دا شاہ سوارے ہر جنگ دا شاہ سوارے شیر جلال سونا حیدر قرار مل کے پڑھ لو حیدر قرار سونا آقا دا یار سونا حیدر قرار سونا آقا دا یار سونا آقا دے گھر دے اندر بچپن جیڑا گزارے سونے نبی دے سارے سمجھے جیڑا اشارے آقا دے گھر دے اندر بچپن جیڑا گزارے سونے نبی دے سارے سمجھے جیڑا اشارے بستر نبی تے لیٹے بستر نبی تے لیٹے حیدر قرار سونا ہر جنگ دا شاہ سوارے شیر جلال سونا مرحب دے ٹکڑے کر کے خیبر دے وچ بکھائے پھر کہہ دیو مرحب دے ٹکڑے کر کے خیبر دے وچ بکھائے کیتا سر قلم عمر دا صحابہ نے نار لائے منصوب کافران دے منصوب کافران دے کردہ بیکار سونا ہر جنگ دا شاہ سوارے شیر جلال سو اگلی گل دلہن ہوئے جے فاطمہ دلہا علی سجیدہ پھر کہہ دو
دلہن گوید فاطمہ دلہا علی سجیدہ جنگ دے میدانی اندر شیران دے وانگ گجیدہ جنگ دے میدانی اندر شیران دے وانگ گجیدہ جنگ دے میدانی اندر شیران دے وانگ گجیدہ حسنین داغ بابا حسنین داغ بابا جنتی نواب سونا ہر جنگ دا شاہ سوارے شیر جلال سونا ساڑا کی دا جیڑا علی دا بیلی بیلی جیڑا علی دا بیلی بیلی جیڑا علی دا بیلی بیلی سونے نبی دا اڑتے بول بہو سبحان جیڑا علی دا بیلی بیلی جیڑا علی دا بیلی بیلی سونے نبی دا دشمن جیڑا علی دا دشمن میرے نبی دا دشمن جیڑا علی دا دشمن میرے نبی دا صدیق عمر غنی دا صدیق عمر غنی دا جیڑا پیار سونا ہر جنگ دا شاہ سوارے شیر جلال سونا